وچ جلسے کیمرہ لایا ہے عطا اللہ کھڑیاں وچوں آیا ہے ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار
اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليك. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه. بسم الله الرحمن الرحيم. قال الله سبحانه وتعالى في القرآن المجيد والفرقان الحميد: ما يلفظ من قول إلا لديه رقيب عتيد. وقال النبي صلى الله عليه وسلم: ما يزمن لي ما بين لحييه وما بين رجليه أضمن له الجنة. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللہ تعالی دی حمد و ثنا اور پیارے نبی جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات مبارکہ طیبہ طاہرہ مطہرہ اتے درود و سلام تو بعد. میرے ذی وقار و ذی احتشام معزز سامعین کرام، ایک مقام رب العالمین دی پاک کلام قرآن حکیم دے وچوں تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے. دعا ہے کہ اللہ رب العزت مینوں طالب علم نو اس مقام ذی شان دا صحیح مفہوم بیان کرنے دی اور سن سب نو سن سنا کے عمل پیرا ہونے دی توفیق بخشے. میرے تو قبل میرے بڑے ہی پیارے بھائی قاری محمد عثمان سلفی صاحب حافظہ اللہ بڑے ہی خوبصورت اور دل نشیں انداز اندر رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے آنسو دے عنوان تے احباب گرامی دی روح نو تازگی بخش رہے سن. اور انہاں تو بعد میری جماعت دے بڑے ہی معروف اور پیارے خطیب میرے بڑے ہی محترم بھائی قاری عبید اللہ احسن صاحب حافظہ اللہ بڑے ہی خوبصورت اور
پر اثر انداز اندر ذکر دی اہمیت اور فضیلت احباب دے گوش گزار کر رہے سن۔ الامر فوق الادب دے تحت میں طویل علم احباب گرامی دی خدمت اندر حاضر ہویا۔ دعا ہے کہ اللہ رب العزت مینوں طالب علم نو حق اور سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے۔ خطابات تا تساں بڑے عمدہ سماعت فرمائے نے، کچھ ضروری گزارشات بڑی ہی توجہ اور انہماک دے نال سماعت فرماؤ گے، انشاءاللہ بہت فائدہ ہوئے گا۔ کوئی تقریر اور خطاب کرنا مقصد نہیں، نہ ہی فن خطابت دکھانا مقصد ہے۔ مقصد پیارے نبی صلی اللہ علیہ وسلم دی پیاری امت دی اصلاح کرنا ہے، بھولیا ہوا سبق یاد دلوانا ہے، بیانات اور تقاریر دی کمی نہیں۔ روزانہ مساجد دے اندر اشہد ان لا الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ قامت الصلاۃ قامت الصلاۃ لا الہ الا اللہ۔ بیانات اور تقاریر دی کمی نہیں، روزانہ مساجد دے اندر دروس ہوندے نے، بڑیاں بڑیاں کانفرنساں دے اندر، جمعات دے خطبات دے اندر علماء بہت کچھ سنا دے نے۔ یہ تواڈے گاؤں دے اندر ختم نبوت بہت بڑی کانفرنس ہوندی ہے، اتھے بھی علماء ہر سال آندے نے، مزید اگے آمن گے بھی انشاءاللہ۔ انہاں دے بیانات بھی تسی سماعت فرماؤ گے۔ سنن سنان دی کمی نہیں، اگر ساڈے اندر کمی ہے عمل دی کمی ہے، فکر دی کمی ہے، اپنی اصلاح کرنے دی کمی ہے۔ بیانات و تقاریر محض کنا دا چسکا نہیں ہویا کر دے، محض لذت دہن دا نام خطابت نہیں، سنانے والے بھی باعمل ہون اور سننے والے بھی سن کے عمل پیرا ہون، تو پھر خطابات دا فائدہ ہوندہ ہے۔ اللہ رب العزت ساڈے اندر یہ وصف پیدا فرما دے دے۔ میرے بھائیو، جس عنوان تے لب کشائی کرنا میری ذمہ داری ہے، وہ عنوان ہے اصلاح معاشرہ۔ معاشرت مراد ہے پورا علاقہ، پوری دنیا، لوگاں دی بہت بڑی جماعت دی اصلاح کرنا۔ اصلاح معاشرہ دے عنوان تے ائمہ دین نے کتب احادیث دے اندر تبویب فرمائی۔ امام بخاری رحمہ اللہ نے صحیح بخاری دے اندر کتاب الادب قائم فرمایا، امام مسلم رحمہ اللہ نے کتاب البر والصلہ، امام ترمذی نے کتاب البر والصلہ، امام ابو داود نے کتاب الادب، اور بالخصوص
امام بخاری رحمہ اللہ نے اصلاح معاشرہ تے کتاب تحریر فرمائی، اس کا نام ہے الادب المفرد، کتاب زندگی، جس دے اندر معاشرے دی اصلاح دیاں تمام باتاں نبی مکرم صلی اللہ علیہ وسلم دے فرامین دی روشنی دے اندر بیان کر دیتی جانے۔ معاشرے دے اندر تے بے شمار بگاڑ موجود نے، کس کس بگاڑ دی اصلاح کیتی جائے؟ بعض اعمال ایسے نے جڑے بہت سارے بگاڑ دا سبب بنتے ہیں، ان اعمال دے وچوں ایک عمل ہے زبان دی حفاظت کرنا، زبان اتے کنٹرول کرنا۔ اگر معاشرہ اپنی زبان اتے کنٹرول کر لوے تو بہت سارے گناہوں تو بچ سکتا ہے، مثلا چغلی، غیبت، بہتان تراشی، لڑائی جھگڑا، ایک دوسرے نو تانے دینا، ایک دوسرے نو گالیاں دینا، جھوٹ بولنا، بدگمانی، اور بھی بہت ساریاں برائیاں جڑیاں زبان دے نال تعلق رکھ دیاں نے۔ زبان نو کنٹرول کر کے، اس دی حفاظت کر کے انسان ان تمام برائیاں تو بچ سکتا ہے۔ اللہ رب العزت سانو سب نو اپنی زبان کنٹرول وچ رکھنے دی توفیق عطا فرمائے۔ سارے بگاڑ تے ایک درس دے اندر بیان کرنا ممکن نہیں، چند باتاں قرآن و حدیث یا تسی سماعت فرماؤ گے، اللہ رب العزت قبول فرمائے۔ انسان اپنی زبان دے وچوں جو کچھ بھی بولدا ہے، اللہ رب العزت نے نگران فرشتے مقرر کر دیتے نے جو اس دی زبان وچوں نکلنے والی ہر اچھی اور بری بات نو تحریر کر رہے ہیں، لکھ رہے ہیں۔ اللہ رب العزت نے سورہ قاف دی آیت 15 دے اندر ارشاد فرمایا، کائنات دے خالق و مالک و داتا نے اعلان فرمایا، ما يلفظ من قول الا لديه رقيب عتيد، ما يلفظ من قول الا لديه رقيب عتيد۔ انسان دی زبان دے وچوں جڑا بول نکلدا ہے، انسان اپنی زبان دے وچوں جیڑا لفظ بولدا ہے، اللہ دا لکھنے والا نگران اس دی ہر بات نو نوٹ کر لیندے، اس دی ہر بات نو لکھ لیا جاندے۔ اسے پاروں نبی مکرم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، جیڑا شخص جیڑا میرا امتی مینوں اپنی زبان دی گارنٹی دے دے وے، میں اس نو جنت دی گارنٹی اور ضمانت دے دینا۔ صحیح بخاری کتاب الرقاق اٹھا کے دیکھ لینا، حدیث نمبر 6474 ہے، اور صحیح بخاری کتاب المحاربین دی حدیث نمبر 6807 پڑھ کے دیکھ لینا۔ بڑی قیمتی اور پیاری بات ہے، جامع ترمذی اٹھا کے دیکھ میرے پیارے بھائی، کتاب الزہد دی حدیث نمبر 2408 ہے۔ نبی مکرم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، من یضمن لی ما بین لحیی وما بین رجلیہ اضمن لہ الجنہ،
جیڑا میرا امتی مینوں اپنی دو جبڑیاں دے درمیان اپنی داڑھی دے درمیان موجود اپنے دو جبڑیاں دے درمیان موجود اپنے منہ دے اندر ایک چھٹانک دی ایک گوشت دی بوٹی اپنی زبان دی ضمانت دے دے اپنی زبان دی گارنٹی دے دے عظم اللہ الجنہ نبی مکرم صلی اللہ علیہ وسلم ارشاد فرمایا اور اپنی شرمگاہ دی گارنٹی دے دے اپنی زبان دی گارنٹی دے دے اور اپنی شرمگاہ دی گارنٹی دے دے عظم اللہ الجنہ میں محمد صلی اللہ علیہ وسلم اپنی زبان اور شرمگاہ دی حفاظت کرنے والے اپنے امتی نو جنت دی گارنٹی دینا جنت دی بشارت سنا دینا صحیح بخاری کتاب المحاربین دی 6807 نمبر حدیث دے متن اتے بھی غور فرما لینا ذرا من توکلت ما بین رجلی وما بین لحیی توکلت بالجنہ نبی مکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ میں نو اپنی زبان اور اپنی شرمگاہ دے بارے بھروسہ دلا دے میں محمد صلی اللہ علیہ وسلم اس نو جنت دا بھروسہ دینا میں اس نو یقین دلانا میں اس نو جنت وچ جان دا یقین دہانی کرانا اس نو جنت اندر جان دی اللہ اکبر اس نو یقین دہانی اور بھروسہ دلانا اللہ اکبر اے میرے پیارے بھائیو زبان دی حفاظت دے بارے نبی مکرم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا جدوں بولو اچھا بولو یا پھر خاموشی اختیار کرو نبی مکرم صلی اللہ علیہ وسلم دی پیاری حدیث سماعت فرما لینا صحیح بخاری کتاب الادب ہے حدیث نمبر 6018 ہے صحیح بخاری کتاب الرقاق پڑھ کے دیکھ لینا حدیث نمبر 6475 ہے جامع ترمذی اٹھا کے دیکھ لینا جامع ترمذی کتاب صفت القیامہ دی حدیث نمبر 2500 ہے نبی مکرم صلی اللہ علیہ وسلم دی پیارے صحابی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ حدیث راوی عن ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان فرماندے نبی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا اور کتنی پیاری بات بیان فرمائی ہے نبی مکرم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا اے میری پیارے امتیو تواڈے وچوں جدوں کوئی بندہ بات کرے فلیقل او لیصمت انہوں چاہیے جدوں بولے اپنی زبان دے وچوں اچھی بات کہے اپنی زبان دے وچوں ستھرے بول بولے اچھے بول بولے خیر اور بھلائی والیاں باتاں اپنی زبان دے وچوں کڈے برے کلمات تو بچے گندیاں اور فحش باتاں اپنی زبان تو نہ نکالے چگلی غیبت تو گریز کرے گالی گلوچ اور لڑائی جھگڑے تانے تفوڑیاں تو اور بہتان تراشیاں تو اپنے آپ نو بچا کے رکھے جدوں بولے اچھا بولے یا پھر خاموش رہے جدو بولے اچھا بولے یا پھر خاموش رہے جڑا چپ ہو جائے گا اپنی زبان نو کنٹرول کر لوے گا سیانے لوگ کہندے ایک چپ سو سکھ نبی مکرم صلی اللہ علیہ وسلم دی اس جملے دے اتے اس ضرب المثل دے اتے ایک حدیث بڑی صحیح طور تے ثابت ہوندی ہے اللہ اکبر نبی مکرم صلی اللہ علیہ وسلم دا فرمانے علی شان ہے جامع ترمذی کتاب صفت القیامہ دی حدیث نمبر 2501 پڑھ کے دیکھ لینا عن عبداللہ ابن عمرو رضی اللہ تعالی عنہ قال حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہما بیان فرماندے نبی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا من صمت نجا
جیڑا شخص خاموش رہندے او نجات پا جاندے، او نجات پا جاندے۔ میرے پیارے بھائیو، فضول بولنے والے نو شرمندگی دا سامنا کرنا پیندے، کدے کسے دیاں جھڑکنیاں سننیاں پیندیاں، کسے دی چگلی غیبت کرے گا، کسے جناب پنچایت اندر اس نو جواب دینا پے گا، کسے اتے بہتان ترازی کرے گا، پھر بھی اس نو جواب دے ہونا پے گا۔ اللہ اکبر۔ جدو بندہ خاموش رہے، خاموشی نو اپنا شعار بنا لوے، ایسا شخص نجات پا گیا۔ اللہ اکبر۔ چگلی تو نجات پا گیا، غیبت تو نجات پا گیا، جھوٹ بولن تو بچ گیا، غلط بیانی کرن تو بچ گیا، اللہ اکبر، فحش باتاں تو بچ گیا۔ اسی پر سیانے آکھیا کر دے، ایک چپ سو سکھ۔ یہ ہوئی حدیث نبی صلی اللہ علیہ وسلم دی اس جملے اتے صادق آئی۔ اللہ اکبر۔ من صامت نجا، جڑا خاموش ہو جاندے او نجات پا جاندے۔ اگلی بات سماعت فرما لینا میری پیارے بھائی، بڑی قیمتی اور پیاری بات احباب دے گوش گزار کر رہے ہیں۔ نبی مکرم صلی اللہ علیہ وسلم نے ایک بندے دا بہترین اسلام اسی چیز نو قرار دیتے کہ انسان خاموشی نو اپنا شعار بنا لوے، خاموش رہن نو اپنا شعار بنا لوے، کثرت نال خاموشی اختیار کرے، فضول چیزاں تو اپنے آپ نو بچا کے رکھے، لا یعنی باتاں تو اپنے آپ نو بچا کے رکھے۔ جامع ترمذی کتاب الزہد ہے، حدیث نمبر 2317 اور 18 پڑھ کے دیکھ لینا۔ سنن ابن ماجہ کتاب الفتن ہے، حدیث نمبر 3976 پڑھ کے دیکھ لینا۔ عن ابی ہریرہ ان رسول اللہ قال، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نبی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، اور کتنی پیاری بات بیان فرمائی، من حسن اسلام المرء ترکہ ما لا یعنی، کسی شخص دا بہترین اسلام ہے کہ فضول چیزاں نو چھڈ دے وے، فضول بولن تو گریز کرے، فضول گوئی تو اپنے آپ نو بچا کے رکھے، فضول کماں تو اپنے آپ نو بچا کے رکھے۔ جڑا شخص فضول کماں تو اپنے آپ نو بچا کے رکھ دے، فضول بولن تو اپنا دامن صاف رکھ دے، ایسے شخص دے بارے نبی مکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا، ایسے شخص دا اسلام بڑا بہترین اسلام ہے۔ اللہ اکبر۔ ہن میں میرے پیارے بھائیو دساں، جدو زبان کینچی دی طرح چلے گی، شتر بے مہار دی طرح چلے گی، اے زبان اللہ اکبر کیسیاں تباہیاں مچائے گی، اے زبان کیسیاں تباہ کاریاں مچائے گی، اس دے نقصان کتھوں کتھوں تک جان گے۔ خود انسان نو، زبان چلانے والے انسان نو اے زبان کتھوں پہنچا کے چھوڑے گی۔ اللہ اکبر۔ توجہ فرما لینا ذرا، سورہ نور پڑھ لیں، آیت نمبر 15 دے اندر اللہ رب العزت نے ارشاد فرمایا ہے، اذ تلقونه بألسنتكم وتقولون بأفواهكم ما ليس لكم به علم وتحسبونه هينا وهو عند الله وَهُوَ عِنْدَ اللَّهِ عَظِيمٌ۔ اللہ فرماندے جدو تسی کوئی اپنی زبان دے وچوں بول دے، کوئی جملہ اپنی زبان دے وچوں نکال دے، جو باتاں تہاڈے منہ دے وچوں نکل دیاں تہانوں انہاں دی تیزی دا کوئی پتہ نہیں ہوندا، ان الفاظ دی سختی دا کوئی پتہ نہیں ہوندا، تسی سمجھ دے ہو بڑے معمولی جے الفاظ نے، بڑیاں معمولی جیاں باتاں نے، میں کیڑی اس نو گولی کٹ ماری ہے، میں کیڑا اس نو فائر مار دیتا ہے، ایک بات ہی کیتی جڑی اس نو اگ لگ گئی، سر دے پیراں تو وال دے، سر دے والاں تو لے کے پیر دے نواں تک بلن لگ پیا، میں ایک گل کیتی، میں کیڑی اس نو گولی اور فائر کٹ مارے ہے، بڑی معمولی لگ دی ہے، لیکن اللہ دا قرآن کہندا ہے تہاڈے نزدیک وہ بات بڑی معمولی ہوئے گی، لیکن اللہ دے ہاں وہ بات بہت بڑی ہے، اللہ دے ہاں وہ جملہ
بڑا سخت ہے، اللہ دے ہاں او جملہ بڑا نقصان دہ ہے، اللہ دے ہاں او جملہ بہت بڑا نقصان والا ہے۔ توجہ فرمانا، اس آیت طیبہ دی تفسیر و توضیح میں اپنے کولوں کراں تے جناب نو شک ہو سکدا ہے۔ اسی تفسیر و توضیح دے اندر پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے فرامین سماعت فرما لینا ذرا۔ نبی مکرم صلی اللہ علیہ وسلم دی پیاری حدیث ہے، اپنے دل و دماغ اتے نقش کر دے جانا۔ جامع ترمذی اٹھا کے دیکھ کتاب الزہد ہے، حدیث نمبر 2314 ہے۔ ابن ماجہ کتاب الفتن دی حدیث نمبر 3970 پڑھ کے دیکھ لینا۔ عن ابی ہریرہ قال قال النبی صلی اللہ علیہ وسلم، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نبی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، توجہ کرنا بات بڑی قیمتی ہے۔ نبی مکرم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، ان الرجل لیتکلم بالکلمہ، نبی مکرم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، ایک آدمی اپنی زبان دے وچوں کوئی بول بولدا ہے، اپنی زبان دے وچوں کوئی کلمہ ادا کردا ہے، لا یرا بها بأسا، اس کلمے دی، اس جملے دی، اس بات دی، اس دی نظر اندر کوئی اہمیت نہیں ہوندی، وہ انہوں نقصان دے خیال نہیں کردا، وہ کہندا ہے کہ معمولی جی بات ہے، کیڑی اتنی بڑی بات ہے، ان دی نظر اندر اس بول اور اس کلمے دی کوئی اہمیت نہیں ہوندی۔ نبی مکرم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، یہوی لہو بہا فی نار جہنم 70 خریفا۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم فرمان دے اس جملے دی، اس بات دی ان دی نظر اندر کوئی اہمیت نہیں ہوندی، لیکن اللہ دے ہاں وہ جملہ کتنا خطرناک ہے۔ اس ایک بولے ہوئے بول دی وجہ تو، ان دی زبان دے وچوں نکلے ہوئے اس ایک جملے اور کلمے دی وجہ تو اللہ تعالیٰ اس نو جہنم دی اگ اندر 70 سال دی دوری تک سٹ دیندے، 70 سال دی مسافت تک اس نو جہنم دا بالن بنا دیندے۔ اگلی حدیث سماعت فرما لینا ذرا، صحیح بخاری کتاب الرقاق کے حدیث نمبر 6477 پڑھ کے دیکھ لینا۔ نبی مکرم صلی اللہ علیہ وسلم دی پیارے صحابی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ حدیث راوی، عن ابی ہریرہ رضی اللہ تعالیٰ انہ سمع النبی یقول، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرمان دے نبی صلی اللہ علیہ وسلم کو میں سنیا آپ نے ارشاد فرمایا، ان العبد لیتکلم بالکلمۃ، ایک بندہ اپنی زبان دے وچوں ایک کلمہ کٹ دے، ایک بول اپنی زبان دے وچوں بولدا ہے، اپنی زبان دے وچوں ایک جملہ ادا کر دے، اپنی زبان دے وچوں کسے نو کوئی بات کر دے، نبی مکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا، ما یتبین فیہا، اس جملے دی تیزی اندر غور نہیں کردا، اے جملہ نہیں، اے تے بندوق دی گولی ہے، اے جملہ نہیں تے تلوار دی تیز دھار ہے، اے جملہ نہیں بلکہ خنجر دی تیز دھار ہے، اے جملہ نہیں بلکہ تیر دی تیز دھار ہے۔ اللہ اکبر، تلواراں دے نالوں خنجراں دے نالوں تیز جملہ، بات کم کر دے، تلواراں دے نالوں تیز جملہ اپنی زبان وچوں کٹ دے، اس جملے دی اللہ اکبر قباحت اتے غور و فکر نہیں کردا، اس دی تیزی اتے غور نہیں کردا۔ نبی مکرم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، یذل بہا فی النار ابعد ما بین المشرقی، اس بندے نے اس جملے دی پاروں جہنم اندر اینا دور تک سٹ دیتا جاندہ ہے جویں مشرق تو مغرب دور ہے۔
ਜਿਵੇਂ ਮਸ਼ਰਿਕ ਤੋਂ ਮਗਰਿਬ ਦੂਰ ਹੈ, ਇੰਨਾ ਦੂਰ ਇਸ ਨੂੰ ਜਹੰਨਮ ਅੰਦਰ ਸੱਟ ਦਿੱਤਾ ਜਾਂਦਾ ਹੈ। ਮੇਰੇ ਪਿਆਰੇ ਭਾਈਓ, ਜਦੋਂ ਬੋਲੋ ਪਹਿਲੇ ਤੋਲਿਆ ਕਰੋ, ਆਪਣੇ ਅਲਫਾਜ਼ ਦਾ ਵਜ਼ਨ ਕਰਿਆ ਕਰੋ, ਆਪਣੇ ਅਲਫਾਜ਼ ਦੀ ਤੇਜ਼ੀ ਨੂੰ ਦੇਖਿਆ ਕਰੋ, ਕਿਤੇ ਇਹ ਨਾ ਹੋਵੇ ਤੁਸੀਂ ਸਮਝੋ ਮਾਮੂਲੀ ਬਾਤ ਹੈ। ਅੱਲਾ ਦੇ ਹਾਂ ਉਹ ਜੁਮਲਾ ਇਤਨਾ ਖਤਰਨਾਕ ਹੋਵੇ ਸਾਡੀ ਦੁਨੀਆ ਵੀ ਬਰਬਾਦ ਹੋ जाए, आखरत भी ख़त्म हो जाए। तीसरी हदीस समात फरमा लेना ज़रा। नबी मुकर्रम सल्लल्लाहु अलैहि वसल्लम दी प्यारे सहाबी हज़रत अबू हुरैरा रज़ी अल्लाहु ताला अन्हु हदीस रावी सही बुखारी किताबुर रिक़ाक़ दी 6478 नंबर हदीस है। अन अबी हुरैरत अनिन नबी क़ाल, हज़रत अबू हुरैरा रज़ी अल्लाहु ताला अन्हु फरमाते नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इरशाद फरमाया, इन्नल अब्दा लयतकल्लमु बिकलिमतिन, कोई बंदा अपनी जुबान दे विचों कोई कलमा बोल दे, कोई जुमला अपनी जुबान विचों कट दे, कोई बात अपनी जुबान विचों कर दे, कोई कलाम अपनी जुबान दे विचों अदा कर दे, ला युल्की लहा बालन, उस जुमले दी परवाह नहीं करता, समझदा मैं ते मामूली जी गल कीती, मैं ते जग व्यारी बात कीती, रोज़मर्रा जिंदगी अंदर लोग की कर दे, लेकिन उस जुमले ने किसी दी पगड़ी उछाल दी, किसी दी बेटी दी इज्जत पमाल कर दी, किसी दी इज्जत खाक अंदर मिला दी, उस जुमले ने दो खानदाना नू लड़ा दिता, उस जुमले ने अल्लाहु अकबर कत्लो गारत तक नौबत पहुंचा दी। उस एक जुमले दी वजह तो इख्तिलाफात बढ़ गए। इन्हें समझा यार मैं तो व्यारी जी गल की थी, लेकिन जुमला कितना खतरनाक है, इन्हें बोलन लग्या कोई परवाह नहीं की थी, लेकिन उस जुमले दी वजह तो अल्लाहु अकबर बर्बादी ही बर्बादी खड़ी हो गई। इतना खतरनाक जुमला है। नबी मुकर्रम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इरशाद फरमाया, तवज्जो करना, इस तो पहले एक और बात ज़हन विच बोल, एक और बात ज़हन नशीन कर लेना। नबी मुकर्रम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इरशाद फरमाया, बंदा जुबान विचों कलमा कट दे, उहदी नज़र अंदरों दी कोई परवाह नहीं हुंदी, यरफ़अुल्लाहु बिहा दरजात, इन्नल अब्दा लयतकल्लमु बिकलिमतिन मिर रिज़वानिल्लाह, कोई शख्स अपनी जुबान दे विचों अल्लाह नू राज़ी करने वाला कोई कलमा बोलदा है, उसनू उस कलमे दी परवाह नहीं हुंदी, उनकी कोई अहमियत नहीं समझदा, लेकिन अल्लाह दी नज़र अंदर वो जुमला इतना कीमती हुंदा है, अल्लाह दी नज़र अंदर उसकी इतनी कदरो कीमत होया करदी है। यरफ़अुल्लाहु बिहा दरजात, उस जुमले दी वजह तो अल्लाह उस बंदे दे दर्जात बुलंद करदा है। और दूसरा शख्स आपने फरमाया, इन्नल अब्दा लयतकल्लमु बिकलिमतिन बिसुख़्तिल्लाह ला युल्क़ी लहा बालन, एक बंदा अपनी जुबान विचों बड़ा खतरनाक जुमला बोल दे, अल्लाह नू नाराज़ कर देन वाली बात अपनी जुबान दे विचों कट दे, उनकी कोई परवाह नहीं करदा। नबी मुकर्रम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इरशाद फरमाया, यहवी बिहा फी नारी जहन्नम, उस जुमले दी वजह तो, जिस जुमले दी वजह तो रब नाराज़ हो गया, उस जुमले दी वजह तो उस बंदे नू जहन्नम अंदर सट दिता जांदा है। जुबान का अच्छा इस्तेमाल करेगा, तेरी जुबान विचों अच्छा अल्लाह दी रज़ामंदी वाला निकलिया जुमला क़यामत तक रब नू तेरे उत्ते राज़ी कर देवेगा, और तेरी जुबान विचों अल्लाह दी नाराज़गी वाला निकलिया कलमा क़यामत तक वास्ते रब नू तेरे नाल नाराज़ कर देवेगा। ये मेरा फतवा नहीं, नबी मुकर्रम सल्लल्लाहु अलैहि वसल्लम दी प्यारी हदीस है। जामे तिरमिज़ी किताब ज़ुहद उठा के देख लेना, हदीस नंबर 2319 पढ़ना ज़रा, अल्लाहु अकबर। और जनाब सुनन इब्ने माजा किताबुल फितन दी 3959 नंबर हदीस पढ़ के देख लेना। हद्दसना हन्नादुन क़ाल हद्दसना
عبدة عن محمد بن عمرو قال حدثني أبي عن جدي يقول سمعت بلال بن الحارث المزني يقول سمعت رسول اللہ صلی اللہ علیہ وسلم. حدیث دی پوری سند دے تمام راوی میں پڑھ کے سنا دیتے. حضرت بلال بن حارث مزنی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے میں نبی صلی اللہ علیہ وسلم کو سنیا ان احدکم لیتکلم بکلمت تواڈے وچوں کوئی بندہ جدو زبان وچوں ایک بول بول دے او بول کیسا ہے اس کلمے دی وجہ تو رب راضی ہو جاندا. اللہ دی رضا مندی والا اللہ نو راضی کرن والا جملہ اپنی زبان وچوں کڈ دیندا ہے. اللہ اکبر. ما یظن ان تبلغ ما بلغت اس جملے دی اندی نظر اندر کوئی قدر و قیمت نہیں ہوندی. او جملہ اس نو کتھے پہنچا سکدے او جملہ کتھوں تک پہنچ سکدے او کوئی اس دی پرواہ نہیں کردا. اوندا جملہ اوتھوں تک جاندا ہے جتھوں تک اس دا گمان نہیں ہویا کردا جتھوں تک اندے وہم و گمان اندر نہیں ہوندا او جملہ اوتھوں تک پہنچ جاندا ہے. فیکتب اللہ لہو بہا رضوانہ الی یوم یلقاہ. او سچے جملے دی وجہ تو اللہ نو راضی کر دینے والے بول دی وجہ تو اللہ تعالیٰ قیامت تک واسطے اپنے بندے واسطے اپنی رضا مندی لکھ دین دے. قیامت تک واسطے لکھ دین دے اس پیارے بول دی وجہ تو میں اپنے بندے اتے راضی ہو گیا. اگلی بات سماعت فرما لینا ذرا. وَإِنَّ أَحَدَكُمْ لَيَتَكَلَّمُ بِكَلِمَةٍ مِّن سُخْطِ اللَّهِ مَا يَظُنُّ أَن تَبْلُغَ مَا بَلَغَتْ فَيَكْتُبُ اللَّهُ علیہ بہا سختہ الی یوم یلقاہ. اپنی زبان دے وچوں ایسا خطرناک بول بول دے اس جملے دے بارے انہوں کوئی گمان نہیں ہوندا اے جملہ میرا کتھوں تک اگ لگائے گا اے میرا جملہ کتھوں تک پہنچ جائے گا. اللہ دی ناراضگی والا بول اپنی زبان وچوں کٹ دے. نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ تعالیٰ اس بندے واسطے لکھ دیندا ہے کہ میں اس بندے نال قیامت تک ناراض ہو گیا قیامت تک واسطے ناراض ہو گیا. میرے پیارے بھائیو جدوں بولو پہلے تولو جدوں بولو ستھرا بولو اللہ نو راضی کرنے والے کلمات اپنی زبان چو کڈو اللہ دا ذکر کیتا کرو. نبی صلی اللہ علیہ وسلم اتے کثرت نال درود و سلام پڑھیا کرو. جدو بولو اپنی زبان دے وچوں استغفار دے جملے بولیا کرو امت دی خیر خائی والے کلمات کڈیا کرو تلاوت کلام مجید والے کلمات بولیا کرو. اللہ نو راضی کرنے والے بول بولو گے قیامت تک واسطے اللہ دی رضامندی دا سرٹیفکیٹ مل جائے گا. اپنی زبان دے وچوں اللہ دی ناراضگی دے کلمات بولو گے تے قیامت تک واسطے اللہ ناراض ہو جائے گا. تھکتا نہیں جگہ ہے کیوں جی اے عشاء دی نماز ہے رات 12 بجے تک اندر ٹائم ہوتا ہے لیٹ پڑھنی افضل ہے. علماء بیٹھے پوچھو نہ اللہ رب العزت بیٹھنا قبول فرمائے. میں انشاءاللہ کوشش کر رہا کہ مختصر کرتا جاواں. احادیث بہت زیادہ نے لیکن میں چنیدہ چند احادیث ہی بیان کراں گا تاکہ نفس مسئلہ اچھی طرح سمجھ اندر آ جائے ذہن نشین ہو جائے. اتوں تک سمجھ آ گئی. اگلی بات ان سنو کہ اے زبان دیکھنے اندر ایک چٹاکی دا گوشت دا ٹکڑا ہے لیکن قیامت والے دن اے زبان دیاں ساڑے خلاف گواہیاں آمنیاں نے. اگر انہوں اسی شتر بے مہار دی طرح چلان دے رہے
ان دے اتے کنٹرول نہ کیتا کینچی دی طرح سارا دن زبان نو چلان دے رہے تو میرے بھائیو بڑی خطرناک بات ہے. اللہ ساڑھے حال اتے رحم فرمائے. سورہ نور دی آیت نمبر 23 اور 24 پڑھ کے دیکھ لینا. اللہ رب العزت نے ارشاد فرمایا ان الذين يرمون المحصنات الغافلات المؤمنات لعنوا في الدنيا والآخرة. جڑے لوگ پاک دامنہ مومنہ غافل عورتوں تے تہمت لگا دیں دے الزام لگا دیں دے کسے پاک دامنہ عورت مومنہ عورت اتے الزام تراشی کر دیں دے بہتان تراشی کر دیں دے انہاں اتے دنیا اندر بھی لانتاں وس دیاں آخرت اندر بھی انہاں اتے لانتاں وس دیاں آخرت اندر اللہ نے نالی دردناک اور رسوا کر دینے والا عذاب تیار فرمایا ہے. اگلی بات سنا دے ماں توجہ کرنا ذرا. یوم تشہد علیہم السنتہم وَأَيْدِيهِمْ وَأَرْجُلُهُمْ بِمَا كَانُوا يَعْمَلُونَ. اللہ رب العزت فرما دے قیامت والے دن انہاں دیاں زباناں انہاں دے خلاف گواہیاں پیش کرن گیاں انہاں دے ہاتھ بولن گے پیر بولن گے انہاں دیاں زباناں بول بول کے کہن گیا اللہ جی ساڈے نال انہاں نے فلاں فلاں بول بولے. ہاتھ اپنے نال کیتے گناہاں دا تذکرہ کرن گے پیر اپنے نال کیتے گناہاں دا تذکرہ کرن گے تمام اعمال دی خبر دین گے. اللہ اکبر. میرے پیارے بھائیو کتھوں کتھوں قرآن پڑھ کے سناواں. سورہ یاسین دی آیت نمبر 65 پڑھ کے دیکھ لینا ذرا. الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم وتشہد السنتہم بما کانوا یکسبون. قیامت والے دن انہاں دے منہاں اتے مور لگ جائے گی منہ بند کر دیتے جان گے. تھوڑی آواز دی کٹا دیو. منہ بند کر دیتے جان گے منہاں نو تالا لگ جائے گا منہاں نو مور لگا دیتی جائے گی ہتھاں نو زبان مل جائے گی ہتھ بول بول کے تیرے اور میرے خلاف گواہیاں دیں گے زباناں بول بول کے تیرے اور میرے خلاف گواہیاں دیں گیاں پیر تیرے اور میرے خلاف بول بول کے گواہیاں دیں گی. اللہ اکبر. پیر تیرے اور میرے خلاف بول بول کے اللہ دے دربار اندر گواہیاں پیش کرن گے. اللہ اکبر. وَأَرْجُلُهُمْ بِمَا كَانُوا يَكْسِبُونَ. پیر بول بول کے کہیں گے جو انہوں نے گناہ کی تھی وہ سارے گناہ بول بول کے دسن گے. ایسے پارو میری پیارے بھائیو اپنی زبان دی حفاظت کر کے جانا چگلیاں تو بچ کے رہنا غیبتاں تو بچ کے رہنا جھوٹ تو بچ کے رہنا بدگمانی غلط بیانی تو بچ کے رہنا. اپنی زبان دے وچوں فضول کلمات کڈن تو اپنے آپ نو بچا کے رکھنا بڑی خطرناک بات ہے. جدو صبح دا وقت ہندے زبان اتنی خطرناک چیز ہے انسان دا پورا جسم اندے سامنے ہاتھ بن کے کھڑا ہو جاندے. میں نہیں جی کہہ رہا نبی مکرم صلی اللہ علیہ وسلم دی حدیث ہے جامع ترمذی کتاب الزہد اٹھا کے دیکھ لینا حدیث نمبر 2407 ہے. عن ابی سعید الخدری رضی اللہ تعالی عنہ رفعہ قال. حضرت ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ مرفوع حدیث بیان فرماندے آپ فرماندے اذا اصبح ابن آدم فإن الأعضاء كله تكفر اللسان تقول اتق الله فينا إنا نحن بك
بندہ سپیکر نو سیٹ ہی کر دیو. نہیں چل رہا تو بند کر دیو, آواز بندے تک پہنچ ہی جائے گی. جدو صبح ہوندی زبان دے سامنے پورے جسم دے سارے اعضاء ہاتھ بن کے کھڑے ہو جاندے. تو کفر اللسان, زبان دے سامنے سارے ہاتھ پورے اعضاء جسم دے بدن دے پورے اعضاء زبان دے سامنے ہاتھ بن دیندے اور کی کہندے اے زبان ساڈے بارے اللہ کولوں ڈردی رہویں, ساڈے بارے رب کولوں ڈردی رہویں کیونکہ اسی تیرے نال چلنا ہے. اللہ اکبر. ان استقمت استقمنا وَإِنْ اعْوَجَجْتَ اعْوَجَجْنَا. اے زبان اگر تو سدھی چلی تے اسی بھی سدھے چلاں گے, اگر تو ٹیڑھی ہو گئی اسی بھی ٹیڑھے ہو جاواں گے. پتہ کی چلیا زبان دا ٹیڑھا پن انسان دے پورے وجود نوں ٹیڑھیاں کر دیندا ہے. انسان دی اللہ اکبر چاتر زبانی انسان دے پورے جسم نوں عیبدار کر دیندی ہے. اگر زبان سدھی چلے, زبان دے وچوں اچھے کلمات نکلن, زبان دے وچوں خیر و بھلائی دے جملے بولے جان, اللہ اکبر, تے پورا جسم بھی خیر و بھلائی اتے چلن والا بن جاندے. اس پاروں میرے بھائیو اپنی زبان اتے کنٹرول کرنا سیکھو. زبان ایسا تیز دھارا ہے جس کی وجہ تو کثرت نال لوگ جہنم دا بالن بنا دیتے جان گے. جامع ترمذی کتاب البر والصلہ دی حدیث نمبر 2004 ہے. اللہ اکبر. جامع ترمذی کتاب البر والصلہ دی حدیث نمبر 2004 ہے. اور میرے پیارے بھائیو سنن ابن ماجہ کتاب الزہد دی 4246 نمبر حدیث پڑھ کے دیکھ لینا. عن ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ قال سئل النبی صلی اللہ علیہ وسلم ان اکثری ما يدخل الناس الجنة قال تقوى الله وحسن الخلق. نبی مکرم صلی اللہ علیہ وسلم کو سوال کیتا گیا, اللہ دے نبی جی سب تو زیادہ لوگ کس پارو جنت اندر جان گے؟ میرے نبی نے فرمایا تقوی دی وجہ تو, اللہ دے ڈر دی وجہ تو, اچھے اخلاق دی وجہ تو زیادہ لوگ جنت اندر جان گے. اللہ اکبر. جس بات نو سنان واسطے میں حدیث پیش کی تھی او جملہ بھی سماعت فرما لینا ذرا. آپ کو سوال کیتا گیا وَسُئِلَ عَنْ أَكْثَرِ مَا يُدْخِلُ النَّاسَ النَّارِ. سوال کیتا گیا اللہ دے نبی جی سب تو زیادہ لوگ جہنم اندر کس وجہ تو جان گے؟ آپ نے فرمایا الفم والفرج. اے میرے صحابہ سب تو زیادہ لوگ اپنی زبان اور اپنی شرمگاہ دی وجہ تو جہنم دا بالن بنن گے. اللہ اکبر. کتنی خطرناک بات ہے. اس پاروں میرے بھائیو اپنی زباناں اتے کنٹرول کرنا سیکھو. اپنی زباناں دے اتے کنٹرول کر لو. اپنی زباناں دے اتے کنٹرول کرو گے تے بڑا فائدہ ہوئے گا. دنیا بھی بنے گی, آخرت بھی بنے گی. نبی مکرم صلی اللہ علیہ وسلم نے کتنے پیارے انداز نال اپنی امت دی اصلاح فرمائی ہے. اللہ رب العزت سانو بھی اپنی اصلاح کروانے دی توفیق عطا فرمائے. حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہما بیان فرما دے, جامع ترمذی اٹھا کے دیکھنا کتاب البر والصلہ 2032 نمبر حدیث ہے. نبی صلی اللہ علیہ وسلم منبر اتے تشریف فرما ہوئے اور اچھی آواز نال آپ نے بولیا, ارشاد فرمایا, اچھی آواز اندر ارشاد فرمایا یا معشر المسلمین من اسلم بلسانہ ولم يفض الایمان الى قلبہ. اے مسلمانہ دی جماعت جنہ صرف زبانی کلامی اسلام قبول کیتا ہے, ایمان انہاں دے دلاں دے اندر ہجے تک راسخ نہیں ہو سکیا. آپ نے فرمایا لا تؤذوا المسلمین
مسلمانوں نو اذیت تکلیف نہ دینا، ولا تعیروہم انہاں دے عیب تلاش نہ کرنا، انہاں نو آر نہ دلانا۔ اگے نبی مکرم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، اللہ اکبر، ولا تتبعوا عوراتہم، اپنے مسلمان بہناں بھائیاں دے عیب نہ ٹٹولنا، عیب نہ تلاش کرنا، انہاں دیاں جاسوسیاں نہ کرنا، کیونکہ جیڑا بندہ مسلمان بہن بھائیاں دے عیب لبن لگ پیندے رب اون دے عیب تلاش کردا ہے۔ وَإِنَّهُ مَن تَتَبَّعَ اللَّهُ عَوْرَتَهُ يَفْزَحُ لَهُ فِي جَوْفِ دَارِهِ، جندے عیب رب لبن لگ پوے تے انہوں گار دی چار دیواری دے اندر بھی ذلیل و رسوا کر دیندے، اپنے کار دے اندر بیٹھا ذلیل ہو جاندے، جندے عیب رب لبنے شروع کر دے۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہما حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہما او خانہ کعبہ دی طرف نظر اٹھا کے دیکھ دے نے، آپ فرما دے نے، اے بیت اللہ تیری بڑی حرمت ہے، بیت اللہ تیری بڑی شان ہے، لیکن وَأَعْظَمُ مِنْكِ حُرْمَةَ مُؤْمِنٍ، اے بیت اللہ ایک مومن بندے دی حرمت تیرے نالوں میں زیادہ ہے۔ جنہ دیاں چگلیاں کر دیو، غیبتاں کر دیو، الزام لگا دیو، عیب لگا دیو، انہاں دیاں پگاں اچھال دیو، آپس سے لڑائیاں کروان دیو، جھگڑا کروان دے ہو، ایک دوسرے نو لڑائی کروا کے جھوٹ بول بول کے اپنے دلاں نو جھوٹی تسکین پہنچان دے ہو، اے مومن اللہ نو کتنا پیارا ہے، اتنی عظمت کعبے دی نہیں جتنی اللہ دی نظر دے اندر اس مومن دی عظمت اور شان ہے۔ آخری حدیث اور بات ختم۔ حضرت ابو شعثا بیان فرما دینے، سنن ابن ماجہ کتاب الفتن دی 3975 نمبر حدیث الفاظ، آپ فرما دینے کہ قیل علی ابن عمر رضی اللہ عنہما، عبداللہ بن عمر رضی اللہ عنہما نو آکھا گیا، حضرت جدو اسی اپنے سرداراں کول، چودھریاں کول، امیراں کول، اپنے ایم این اے، ایم پی اے اپنی زبان اندر ترجمہ کر دینا، جدو اسی اپنے وڈیریاں کول، اپنے عمراء کول، اپنے سرداراں کول، اپنے وزیراں کول ہونے ہاں، فَنَقُولُ الْقَوْلَ، اسی کوئی گل کرنے ہاں، وَإِذَا خَرَجْنَا قُلْنَا غَيْرَهُ، جدو اسی انہاں دے ڈیرے چو باہر آ جانے ادو کوئی اور گل کرنے ہیں۔ میری گل سمجھ اندر آئی جے کہ نہیں؟ یہ خلاصہ جے پوری تقریر دا، گل نو سمجھن دی کوشش کرنا۔ جدو اسی آپ دے سرداراں کول، آپ دے حکمراناں دے کول ہونے ہاں، آپ دے وزیراں مشیراں دے کول ہونے ہاں، اپنے قائدین دے کول ہونے ہاں، ادو اسی گل ہور کرنے ہاں۔ جدو اسی انہاں کول اٹھ کے باہر آ جانے ہاں عبداللہ، ادو اسی کوئی گل ہور کرنے ہاں۔ جی تواڈے ہی نے جی ووٹ تانوں ہی دیاں گے، یار ووٹ سانوں پایا جی، ہاں انشاءاللہ جی شیر تے مور لگے گی، تیرا لے آ گئے، ہاں تانوں دیاں گے، بلے لے آ گئے تانوں دیاں گے، کوئی اور آ گیا تانوں دیاں گے، کوئی اور آ گیا، انشاءاللہ وفاواں بھی تواڈیاں تے ووٹ بھی تواڈے، جاناں بھی تواڈیاں، جتھے تواڈے خون دا قطرہ تواڈا پسینہ ڈگے گا اتھے ساڈا خون ڈگے گا۔ بعدو اپنی مرضی، عبداللہ انہاں دے سامنے اسی کچھ کہنے ہیں، باہر آ کے اسی کچھ کرنے ہیں۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہ نے پتہ کی فرمایا سی، کننا نعود ذالک علی عہد رسول اللہ صلی اللہ علیہ وسلم النفاق، آپ نے فرمایا پیارے بھائی اس حالت نو اسی نبی صلی اللہ علیہ وسلم دے زمانے دے اندر منافقت آندے ساں۔ کی آندے ساں؟ منافقت۔ اے منافقت ساڑھے معاشرے اندر کٹ کٹ کے پری ہے، کٹ کٹ کے پر دیتی گئی ہے۔ میرے بھائیو خلاصہ باہر سے نکلیا، جدو بولو پہلے تولو، پہلے تولو، صاف ستھرا بولو، زبان دے وچوں اچھائی والے کلمات بولو، یا پھر خاموشی اختیار کرو، یا پھر
خاموشی اختیار کرو. بعض لوگوں کی عادت ہوندی لوگوں کو ہساؤن واسطے بڑے گپ چھڑتے ہیں. انہوں کی کوشش ہوندی بھی میری گل سن کے کوئی بندہ سنن والا بندہ ہسے. ایویں انہوں کی عادت ہوندی ہے. ایسے شخص کو اللہ کو ڈرنا چاہیے. ابو داؤد کتاب الادب دی حدیث نمبر 4990 نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ وہ بندہ برباد ہو جائے, ہلاک ہو جائے, تباہ ہو جائے جیڑا شخص لوکاں نو ہساون واسطے جھوٹ بولدا ہے. لوکاں نو ہساون واسطے جھوٹ بولدا ہے. ویل لہ اون دے واسطے بربادی, اون دے واسطے ہلاکت. اور ابو داؤد دی 48 حدیث کتاب الادب دی نبی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا ہے اس بندے نو میں جنت دے درمیان دے اندر کوٹھی دی, بنگلے دی, گھر دی ضمانت دینا جیڑا شخص جھوٹ بولن دی عادت چھڑ دے وے, پاویں مذاق نال ہی بولدا ہوئے. مذاق نال بھی جھوٹ بولنا نہیں. گھراں دے اندر ساڑیاں بیبیاں عادت ہوندی اورا او کالی بلی آئی پھڑن والا بابا آ گیا, مٹھ بند کرا پتر تینوں چیزی دیاں. اے بچے نو ورچان والا جھوٹ. ابو داؤد کتاب الادب 4991 ایسی عورت اگر ایسا کردار ادا کرے گی ان دا نامہ اعمال سے جھوٹ لکھ دیتا جاندہ ہے. چگلی بھی حرام, غیبت بھی حرام. یہ ساریاں کٹائیاں زبان دیاں, چگلی, غیبت, میرے پیارے بھائیو, جھوٹ, دھوکھا, فراڈ, یہ سارے معاملات جڑے نے یہ سارے اسی اپنی زبانہ نال سارا دن کرنے ہیں. تو میرے بھائیو جدو بولو اچھا بولو, صاف ستھرا بولو, تول کے بولو. اللہ رب العزت ساریاں زبانہ نو کنٹرول اندر کرے. وآخر دعوانا الحمدللہ رب العالمین.